ایویں دا عمل دسو، ایویں دا کام دسو کہ میں او کام کراں، او نیکی کراں تے میں کامیاب ہو جاؤں۔ ایویں دا عمل دسو میں او عمل کراں تے میں کامیاب ہو جاواں۔ اللہ دے رسول ایویں دا وظیفہ دسو، ایویں دی نیکی دسو کہ میں وہ کراں تے میں جنت میں داخل ہو جاواں۔ اے اللہ دے رسول ایویں دا عمل دسو ہووے بھی تھوڑا لیکن میں کامیاب ہو جاواں۔ تے نبی کائنات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا، قل آمنت باللہ، قل تو کہہ دے آمنت باللہ، میں اللہ تے ایمان لے آیا، میں رب تے ایمان لے آیا۔ قل آمنت باللہ، تو رب نو من لے، ثم استقم، پھر ایدے اتے ڈٹ جا، پھر ایدے اتے ڈٹ جا۔ پھر کی مطلب ہے اس حدیث دا؟ انہی لفظ میرے نبی نے دسے، آمنت باللہ ثم استقم، تو کہہ دے میں اللہ تے ایمان لے آیا، پھر ایدے تے پکیاں ہو جا۔ پتہ کی چلیا، قد افلح من تزکا، وہ بندہ یقیناً کامیاب ہو جائے گا جن نے اپنے آپ کو پاک کی تھا۔